جی۔ ایہہ بھین، میں بکرے نال گل کراں کہ تیرے نال کراں؟ او میرے نال ہی کرنی پت، بکرا تے میری۔ جی۔ کہ ساڈے ہیگا ویاہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویاہ وی انج آ کہ اج ولیمہ آ ساڈا۔ او لے بڑی گل آ۔ ہاں جی، تہاڈے ولیمہ جی اج؟ ہاں جی، اج ولیمہ ساڈے تے گوشت سانوں چاہیدا ڈھیر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویکھو جی، بھارو کنے چاہیدے تہانوں؟ بھارو تہانوں دسدے آں نا، ہاں جی۔ کیونکہ برادری اسیں ساری سد بیٹھے آں۔ اچھا۔ محلے داراں نے وی ظاہری بات آؤنا۔ اچھا۔ کیونکہ حیات کرنی پیندی سانوں۔ ہاں، اوہ 1000-1500 بندہ ہو جانا تہاڈا۔ تقریباً ہو جانا۔ اچھا، اچھا۔ ہاں جی، تے اچھا بھائی نا، گل ایہہ آ، ہاں جی، کہ اسیں اوہدے وچوں نا گوشت جیہڑا اسیں تہاڈے کول لینا، ہاں جی، اوہدے وچوں اسیں سٹیم وی کراؤنا۔ ماشاءاللہ، بندا جی، جنا بندہ سدیا تسیں۔ ہاں جی، تے ظاہری بات فیر شورے والیاں دیگاں دوگاں وی بناؤنیاں پینیاں۔ ہاں جی، شورے والیاں وی۔ فیر اوہدے وچوں قیمہ وی کرواؤنا وا۔ بڑی گل آ۔ ٹھیک ہے۔ مٹن قیمہ وی پکاؤنا تسیں؟ ظاہری بات آ ویرے، ہن کیونکہ نک نہیں رہندا ایہدا برادری چ۔ ہاں، نک تہاڈا لاہ دینا۔ کیوں لاہ دینا بھائی؟ ہن تہاڈے کول گوشت لین آئے آں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ سانوں نالے نا بھائی چاہیدا پائیا گوشت۔ ہاں جی۔ پائیا۔ تسیں ولیمے دا صدقہ دینا جی؟ او بھائی نا، برادری چ نک نہیں نا رہندا، ہن ظاہری بات آ اسیں۔ جنا تسیں گوشت لینا، واقعی نہیں نک رہنا۔ یار، میں پچھلی دفعہ وی لے کے آیا واں۔ اچھا۔ اوہ ساڈا گوشت چنگا بھلا ودھ گیا سی۔ کنا سی؟ اودوں ادھ پاء سیگا۔ ہن ذرا کدی بندے ودھا لئے، اسیں کہیا چلو پائیا کر لئیے۔ گوشت ہن تسیں لینا پائیا۔ ہاں جی۔ تے لجانا کاہدے تے آ؟ پر میں بینک دی گڈی سدن ڈیا۔ لجانا کاہدے تے یار، گڈی آئے گی، اوہدے تے رکھ کے لے جاواں گے۔ گڈی گُڈی رہن دو، جنا کو تسیں گوشت لینا، میرا پت جیب چ پا کے لے جاؤ۔ یار، جیب چ کیوں پا کے جانا بھائی؟ تسیں مینوں ایہہ دسو، تہاڈے کولوں گوشت لین آیا، ہن اوہدے وچوں سٹیم وغیرہ بن جائے گا نا؟ پائیا گوشت چوں؟ یار، کی ہویا کہ بن نہیں سکدا؟ تے بوٹی میرا بھرا ایڈی ایڈی رکھ دینی اے۔ بوٹی کڈی؟ ایڈی ایڈی رکھ دینی بوٹی۔ تے گوشت لینا کاہدا؟ رن دا، پٹھ دا؟ رن دا ہو جائے گا تاں سارے نالوں ودھیا ہو جائے۔ او رن کدی ویکھی وی اے میرے پت نے؟ دیکھن دا مسئلہ نہ اے، ودھیا دیکھن تاں ڈیا۔ آ ایہنوں رن کہندے آ۔ اچھا، آہ وا رن۔ ہاں، آہ پٹھ۔ بھائی، چھری نہ پاڑ۔ تسیں نا بھائی نا رن دی دے دیو۔ ہاں۔ رن 5 کلو دی ہوندی اے۔ نہیں، نہیں، سانوں اوہدے وچوں لاہ کے نا سانوں پائیا کو دے دینا۔ نکل توں۔ او نکل بھائی، کیوں؟ اوہ ایہنوں باہر چھڈ کے آ، ایڈا وڈا آرڈر آیا۔ او آرڈر بھائی، میری گل سن، بڑا ناں سنیا، تہاڈا نام کی آ؟ میرا نام آ جھورا قصائی۔ یار، ایڈا مشہور ناں سن کے ایتھے تک تیرے کتھوں سن لیا توں میرا ناں؟ آ میں ایتھے 50 بندیاں نوں پچھیا نا۔ آہ جیہڑا باہر فروٹ لا کھلوتا اے۔ اچھا۔ اگلے کہندے جے چنگا گوشت لینا تاں اوہدے کول چل جا۔ گوشت تے اللہ دی رحمت نال ساڈا بہت چنگا ہوندا، پر آرڈر پورا دے میرا پت۔ آرڈر ہن یار، اینا آرڈر تینوں دین ڈیا۔ کنا لینا، کنا؟ اسیں پائیا گوشت لینا۔ آہ 200 ہو گیا۔ آہ پا دے 2 کلو چھچھڑے ایہناں نوں۔ چھچھڑے کیوں پا دے بھائی؟ او جنا کو توں گوشت لینا، اینا ہی بندا۔ کی ریٹ اے ایہدا؟ ریٹ ہیگا 1400 روپیہ۔ توں 1500 لے لئیں۔ فیر؟ ٹھیک اے نا؟ لیکن سائیں سانوں چاہیدا پائیا۔ یار، میری گل سن لے، گاہک یار بڑے بہت وڈے اپنے۔ بیٹھو، تہانوں چاہ چوہ پیاندے آں۔ چاہ دی تکلف نہ کرو تسیں۔ فیر تسیں لیا کے دینی اے۔ کیوں لیا کے دینی؟ بھائی نا، تہاڈے چل کے جیہڑا بندہ آیا ہووے نا، اوہنوں چاہ پانی آپ پیائی دا۔ آرڈر وڈا نا میرے بھائی تہاڈا، پائیا گوشت لینا وا۔ فیر تسیں ایداں کرنا وا، جیہڑا گوشت تسیں لے کے جانا تہاڈے کول، ہاں جی۔ ایہہ تسیں کٹنگ اوتھے آ کرنی صرف۔ پائیا گوشت دی کٹنگ گھر جا کرنی؟ یار، کر نہیں سکدے تسیں؟ بڑی گل آ تہاڈی، بڑی گل آ۔ پائیا گوشت رکھو، بہتا وڈا گاہک آ گیا تہاڈے کول۔ ہیں؟ ایہہ میل آ، میرے نال دے کاریگر وی مذاقاں چ پے گئے، پائیا گوشت پت بڑا وڈا آرڈر آ۔ قیمہ وچوں کنا کڈھنا؟ اوہدے وچوں جیہڑا قیمہ کڈھنا، مشین اوتھے نال لے آؤنی۔ او نو نو۔ تیرا مطلب تہاڈے 15-16 نائی وی آؤنے پکاؤن لئی؟ ساری بات اے، ہن دیگاں تھوڑیاں تے نہیں نا، اسیں کم سے کم 15 دیگاں، 15 توں 20 دیگاں۔ پانی دیاں پکاؤنیاں؟ پانی دی دیگاں پکدیاں۔ او میرا پت، توں غلط آ گیا ایں۔ بھائی، جیہڑا لینا نا پائیا گوشت، اوہ وچ آپاں صدقے دا وی کڈھ لواں گے نا۔ بڑی گل۔ او مینوں پاگل کر دینا اوئے۔ ایہو یار، سویرے سویرے اگے کتے میں نور پیر دے ویلے کوئی گاہک دا متھا نہیں ویکھیا۔ ایہنے مینوں پاگل کر یار، میں تاں تہاڈا دے رہیا نا متھا۔ ہن میرا بھرا نا جلدی کر کے نا، او میرا پت، کٹنگ اوتھے آ کے میرا بھرا کرنی، کیونکہ ساڈے پیسے ہیگے تیرے کول، پیسے؟ پیسے دے کے جاواں گے یار، کیوں تسیں کنے پیسے تیرے کول؟ تہانوں چاہیدے کنے آ؟ نہیں، نہیں، مینوں دس نا، میں فیر اوس حساب نال تینوں گوشت دے داں۔ یار، پیسے the tension نہ لے۔ کنے پیسے کول تیرے کول؟ کیونکہ شادی آ تے تینوں پتہ میرے کول ہونا تقریباً 72 ایک آ۔ اچھا۔ ہاں، 150 دا تقریباً۔ 150۔ توں گوشت لین آیا میرا پت کہ سگریٹاں دی ڈبی؟ او 150 دی تاں سگریٹاں دی ڈبی نہیں آؤندی، توں ولیمے دا گوشت لین آ گیا۔ اوہ اسیں پٹ منگائے آ، اوہناں the tension نہ لے یار، کیونکہ برادری چ نک نہیں رہن ڈیا ساڈا یار۔ مینوں لگدا جنا کو توں گوشت لینا، تیرا واقعی نک نہیں رہنا۔ یار، پتہ کی آ؟ اچھا، توں برادری سدی وی آ کہ بس گھر چ ای گوشت کھا کے واپس جائیے گا؟ نہیں نہیں، برادری ساڈی۔